أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المحسنين. ایندے وچ بھی کوئی مضائقہ قصور کہنی جیکر تساں اپنے ذالی کو این حالت وچ طلاق دے دیو جڈاں جو تساں انہاں کو ہتھ بھی نہ لایا ہوئے اتے تساں انہاں دا حق مہر بھی نہ بد دیتا ہوئے اتے انہاں کو کچھ خرچ خیال ضرور دیو پر مقداراں والا آدمی اپنی حیثیت دے مطابق اتے غریب اپنی حیثیت دے مطابق یہ امداد عام دستور شرع دے مطابق ہوئے جیڑی جو نیک کم کرن والیاں اتے ایک فرض بندی ہے. وَإِن طَلَّقْتُمُوهُنَّ مِن قَبْلِ أَن تَمَسُّوهُنَّ وَقَدْ فَرَضْتُمْ لَهُنَّ فَرِيضَةً فَنِصْفُ مَا فَرَضْتُمْ إِلَّا أَن يَعْفُونَ أَوْ يَعْفُوَ الَّذِي بِيَدِهِ عُقْدَةُ النِّكَاحِ وَأَن تعفوا أقرب للتقوى ولا تنسوا الفضل بينكم إن الله بما تعملون بصير. اتے جیکر تساں انہاں کو ہاتھ لاون کنوں پہلے طلاق دے دیو پر انہاں کیتے حق مہر بھی بد چکے ہی وے تاں آکھے ہوئے حق مہر دا ادھا حصہ انہاں دا حق ہے. یہ بئی گال ہے جو اے ذالی اپنا حق مہر بخش دیون یا او شخص جن دے ہاتھ وچ کہیں زال دے نکاح دی گنڈ ہے نرم دلی دا اظہار کرے اتے جیکر تساں نرم دلی کنوں کم گھنو تاں اے ایک قسم دی نیکی ہے اتے آپس وچ فضل تے احسان کرن کو نہ بھلائے. بے شک اللہ چنگی طرح دیکھدا کھڑا ہے جیڑا کچھ تساں کریں دے ودو. حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. اتے اپنے نمازاں دی پابندی کرو خاص کر درمیانی نماز اثر دی اتے اللہ دے سامنے عاجزی تے فرما برداری نال کھڑے تھیے کرو. فَإِن خِفْتُمْ فَرِجَالًا أَوْ رُكْبَانًا فَإِذَا أَمِنْتُمْ فَاذْكُرُوا اللَّهَ كَمَا عَلَّمَكُمْ مَا لَمْ تَكُونُوا تعلمون. جیکر تھواکوں کوئی ڈر ڈکل ہوئے تا پیدل یا سواری دی حالت وچ نماز پڑھ گی کروول جیڑے ویلے امن تے اطمینان دی حالت وچ ہوو تا اللہ دا ذکر اون طرح کیتا کرو جے طرح تھواکوں سکھایا گئے پر جیکو تساں پہلے نہ جان دے ہاوے. والذین یتوفون منکم ویذرون ازواجا وصیة لأزواجهم متاعا إلى الحول غير إخراج
فإن خرجنا فلا جناح عليكم فيما فعلن في أنفسهن من معروف والله عزيز حكيم اتے او لوگ جڑے تھوڑے وچوں مر ونجن تے اپنی ذالی پچھو چھوڑ ونجن اپنے ذالی کیتے سال کھان دا خرچ خیال ڈیون تے گھروں نہ کڈھن دی وصیت کر ونجن پر او اویں او گھروں چلیاں ونجن تے اپنے کیتے عام دستور شرع دے مطابق کوئی چنگا کم کر گھنن تے تھوڑے اتے کوئی ذمہ داری کہنی اللہ بہت زبردست تے وڈی دانائی والا ہے وَلِلْمُطَلَّقَاتِ مَتَاعٌ بِالْمَعْرُوفِ حَقًّا عَلَى الْمُتَّقِينَ كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ اتے متعلقہ چھٹل ذالی کو مناسب طور تے خرچ خیال ڈیونا چاہیدا ہے متقی لوکاں اتے اے وی ہک فرض ہے این طرح اللہ تھوڑے کیتے اپنے احکامات کھول پار تے بیان کریں دے تاں جو تسا سمجھن والے بنو